کہ اللہ سب سے بڑا ہے، کہنا دے خالق و مالک دا نام بلند بلند آواز نال نام جو نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری ہت بلند جو نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت، تھوڑا جہا اونچا بولو حسینیت، مزید تھوڑا جہا زور لاؤ حسینیت، زندہ باد یزیدیت، مردہ باد اہل بیت دے دشمن تے لعنت، بی بی دے دشمن تے لعنت، بابا سے بلند صلوات، دعائے اللہ سارے نہ ٹرایا قبول فرماوے، بنیان دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرماوے، اللہ اس سارے نو اس سال 14 دا زوار بناوے، مالک اللہ اس سارے دے گناہ معاف فرماوے، اللہ بادشاہ بنیان دے جملہ مرحومین دے درجات بلند فرماوے، مالک اللہ امام زمانہ دے ظہوری تاجیل فرماوے، اللہ سریان دعائیں قبول فرماوے، مالک بے اولادن و اولاد نرینہ عطا فرماوے، بے رزق نور رضا بادشاہ دے خزانے چو وسیع تر حلال رزق عطا فرماوے، صلی علی محمد و آل محمد واجل فرج قائم آل محمد، یقیناً دعا قبول حسن، صلوات بلند آواز نال تلاوت فرماو، اللہم اگر محسوس نہ فرماؤ تو ایسی صلوات پڑھو، مشہ سرکار امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے، اللہم کوئی ذکر ناز نہیں، سید عادت حکم تعمیل ضروری، وعدہ وفا ہو گیا، حضور دے چہرے دیاں زیارتہ ہو گئیاں، پھر قیصر شاہ صاحب کی اولاد حکم دی تعمیل ہو گئی، اجازت ہوئے میں جنت دے بادشاہ دا ذکر کرنا چاہنا، عرش دے واسیان دا ذکر کرنا چاہنا، اس محترم و مکرم ہستی نے تو کسا کو ماں دھی بہن دی پہچان کرو، میں اس محسن کائنات دا ذکر کرنا چاہوں، میرے حدی، میرے شہنشاہ، میرے پیشوا، میرے رہبر، میرے سردار حسین دی عزت صلوات بلند آواز نال پڑھ، ایویں تھوڑا تھوڑا اگے آوے سو نیاز حسین، ممبر دے بالکل تھوڑے تھوڑے قریب آدھے، مجھے کوشش کرو، ایویں نظر اللہ تے نیاز امام حسین، دو قدم دی اپیل ہے، مہربانی فرما، تاکہ جڑے بعد ہلن وہ پیچھے پہ ویسے، تسی بیٹھے ہو تسی مہربانی فرماؤ تھوڑا سا، اللہ تھوڑی زندگیاں کرے، بہت مہربانی جی، کمال مہربانی، عزت دار امام حسین دے منن والے مت میں، بادشاہ حسین دے منن والا ہوندا ہی عزت دار ہے، بے غیرت نو کی پتا حسین کون ہے، کسے بندے نو بابا جی روڈ چوک تے کھڑ کے کو نہ سردار جی تیرا کیا حال ہے، اول پنج پنج دا دیاڑے بندے دا ہاتھ نہیں گندا، ایتھو دی روٹین دا تو میں نہیں پتا، میں لئیے دی گل پہ کر، او تو ہاتھ کیوں نہ لے ہو سکے جی، میں نو فلانے بندے نے چوک کھلو کیا کھا، جتنے 50 بندہ سنا نہ لائے، 100 بندہ سنا سکے، سردار جی تیرا کیا حال ہے، تو میں کسی دا ہاتھ کیوں گننا، ایک قبر امام حسین ہے، میں 19 سال بہن بھراواں دی نوکری کیتی کھڑا، میں چھوہر نہیں، میں حلفن تے قسمن پیادا، میں 5 وار دا زوار ہاں امام حسین دا، میں 19 سالہ تو ملازم ہاں بہن بھراواں دا، میں حلفن تے قسمن بات کر رہا ہوں، بابا جی اللہ نے لفظ سردار بنائی 14 واسطے ہے، بسم اللہ جی، اللہ نے لفظ سردار بنائے 14 واسطے، تسی اسی تو نوکر ہیں، جویں اسا آدھے نا بھی اسی نوکر ہیں، ایسا کردار بنا کے ون 14 آنکھیں جو یہ ساڈا نوکر بھی آتا ہے، ٹھیک ہے نا جی، ممبر امام حسین، درسگاہ آل محمد، سارے
جتنے بھی بادشاہ دے ماتمی تشریف فرماؤ، اے بے وارث ذکر نہیں، اے بے وارث ممبر نہیں، اے ممبر دا وارث بھی پردے چ موجود، ذکر دا مالک بھی پردے چ موجود، تہاڈی ساڈی ڈیوٹی اے حاضری اے، اے انہاں دا کرم اے جو اسی صفے ادا وچ ہنے ہیں، اے تھوڑن دا کرم اے، اے او چن دین تے پھر ازادار صفے ادا وچ ہندا ہے، اے واحد عبادت ہے جڑی پہلے قبول ہوندی ہے بعد وچ وچھدی ہے۔ نماز پڑھ سے بعد ہی قبول ہو سے، روزہ رکھ سے بعد ہی قبول ہو سے، امام حسین دی صف ادا و عبادت ہے جڑی وچھدی بعد وچ قبول پہلے ہوں دے۔ جی اللہ تعالی نسلوں کی خیر فرماوے۔ میں اپنی علیانی قوم چوں واحد ذاکر ہاں، بابا جی میری علیانی قوم چوں ذاکر نہیں، میں لاؤڈ سپیکر دے پیادا، میں لائیو کیمرے دی اکھ چ پیادا، میں پوری دنیا چ کھڑا، میں گوپیرا چ نہیں کھلوتا، میں پوری دنیا کھلو کے کیمرے دی زد ہی کھڑا دا، میں اپنی علیانی قوم وچ واحد ذاکر، میرے بارویں شہنشاہ، میرے بادشاہ، میرے سردار نے جتھے بھی میری نوکری، میری حاضری، میری ڈیوٹی لگائی۔ میں شیعہ دے ہر ممبر تے گزارش کر رہا ہوں، جڑا سوالی دی سوچ کو ڈھیر دے وے او کو حسین آ دے۔ عقیدہ بولے پھر ہاتھ اٹھ دے۔ سر جی مہربان، بیر جی بہت مہربان، جیڑا بابا جی سوالی دی سوچ تو ڈھیر دے وے او کو، تھوڑی اونچا بولا ہے او کو، بڑی مہربانی۔ چلو جڑے ہمتن گوش ہو کے پہ سن دیو، انہاں واسطے ایک صدر دا مزید بابا جی اضافہ کردا، لالا سونڈ لالا درا سونڈ کمال ہے، لالا جتھے چلدا پہ پھر چلدا پہ، اکبر دا بابا تیرے رزق حلال چ وسعت عطا فرماوے، مالک ڈھیر دے وے۔ سائم جڑے چپ کر گئے ہو تے میرے نال ساتھ نہیں وے دیتا، میرے نال نہیں وے بولے، میں چلو تہاڈے پیار ہی کھڑ کے ایک صدر دا اضافہ کردا۔ بھائی جی جیڑا روندے ہوئے راہب کو ایک پل دے وچ ہسا کے وسا چھوڑے، ایسے کریم کو حسین آتے ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں دو چرکے لائے سوا سے کرنے لگے ہیں، جڑے باہر کھلو تن بادشاہ حسین دے زدار ماتمی اتا کے او رلنت، میں اگلی ڈیوٹی دا آغاز کراں، لیکن ہوں تسی سونے ہو گئے ہو، بس دو چار گلاں پہنچاونا مقصد آئی وہ پہنچ گئی ہیں، تسی واہ واہ کیتی، داد دیتی، سونی دیتی، میرا بارواں شہنشاہ تورے تراضی ہو، اکبر دا بابا اے آزاداری تورے نسلیں قائم و دائم فرماوے، تورے پتراں نو تورے براواں نو مالک آزادار بناوے۔ اجازت ہوئے جی تو نوکری مکمل کریے جی، ایک سلوات ایسی پڑھو جو طبیعت آکھے میں سونی کر کے مجلس پڑھا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، تو بھی مانگ لے در شبیر سے شفا۔ جلدی ونڈ کیتی ونا، ایک لفظ ہوندا ہے شفا، دوجا لفظ ہے شفا، شفا اور شفا دا فرق۔
شفا منی ہوندے موت، شفا منی ہوندے سیت، کدی بیمار نو نہ آکھ کر اللہ تینو شفا دے وے، بیمار نو آکھ اللہ تینو شفا دے وے، تو بھی مانگ لے در شبیر سے شفا۔ میں نے کون وے پہ وے دے، تو بھی مانگ لے در شبیر سے شفا، کیوں حکمت میرے حسین کی وسیع و عریض ہے، حکمت میرے حسین کی وسیع و عریض ہے، اتنا بڑا طبیب ہے سیدہ کا لاڈلا، فطرس میرے حسین کا پہلا مریض، کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے۔ ایڈی گرمی دے وچ تاں پیو پتر نال نہیں بولیندا، تھانو سلام ہے جی، تسی واہ واہ پہ کر دیو، سبحان اللہ پہ کر دیو۔ قصیدہ پڑھیے جناب، سلوات تو پتہ لگ سی پڑھنا ہے نہیں پڑھنا۔ ایڈے وڈے مجمے چیری ڈھیلی سلوات تو سے پڑھ چھوڑیے، کھلے ہو کے ایزی ہو کے لو، اوکے اوکے، قصیدہ پڑھیے جناب۔ ذکر شبیر منانے میں سکون ملتا ہے، ذکر شبیر منانے میں سکون ملتا ہے، ذکر شبیر منانے میں سکون ملتا ہے، ذکر شبیر گھر پہ سجانے میں سکون ملتا ہے، اتھو ہاں ٹھری پھر سلام کریں، یہ واہ واہ تے سبحان اللہ زاکر نو نہیں ہوندی، ذکر نو ہوندی ہے۔ اے وے علی جناب، اے واہ واہ سبحان اللہ زاکر نو نہیں، بابا جی ذکر نو دا دینا، زاکر دی عزت قدر ذکر دی وجہ تو ہے نا، باقی کے ہوئے کچھ ہی نہ یار، امام حسین دا نام ہے، جو بڑے بڑے وڈے وڈے لوگ بھی انتظار کھڑے ہوتے ہیں، یہ بتول دے پتر دا ترس ہے، ذاتی حیثیت دو ٹکے دی نہیں، اگر تو حاضر بیٹھا ہوئے تو میں شیر تیری جھولی پاؤنا چاہنا، جانتے ہیں یہ حقیقت بھی زمانے والے، تجھ کو تکلیف ہے یہ ہاتھ کا
مجھ کو زنجیر چلانے میں سکوں ملتا ہے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بندے دن تو سب ذکر کیوں کروین دے ہو؟ تو انہوں کیا مل دے بابا؟ بزرگو دشمن سوال کر دے تو ساں سب عذابی چیندے ہو، ایڈا وڈا خرچہ کرین دے ہو، اتنا تا سال دا بجٹ ہی نہیں حکومت دا جتنا تو سا ڈاڑیاں دے وچ امام حسین دے ناں تے خرچ کر دیندے ہو، کیا ملدا تو کو؟ ای فرش تے بہ کے، ای صفے آزاد تے بہ کے کیا ملدا تو کو؟ دشمن دی اکھ چک پا کے اکھے پوچھتے کیا ہو کہ اس ذکر میں کیا ملتا ہے، شک مجلس میں تو خالق کا پتا ملتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے! اے ہاتھ مولا دے روزے نہ لگے جناب۔ سر مہربانی، سر مہربانی۔ پوچھتے کیا ہو کہ اس ذکر میں کیا ملتا ہے، شک مجلس میں تو خالق کا پتا ملتا ہے۔ پوچھتے کیا ہو کہ اس ذکر میں کیا ملتا ہے، شک مجلس میں تو خالق کا پتا ملتا ہے۔ اس لیے عرش کو عرش بنانے میں سکوں ملتا ہے، سکوں ملتا ہے۔ پورا پنڈال پیراں تے کھلو کے گھنٹہ منو آکھے نا علیانی تیری کیا بات ہے! شاہ جی بابا ایک کیا بات، اللہ لفظ بہت چھوٹا ہے، سطر میں بڑی وزنی پڑھنا چاہنا۔ کتنی انمول ملنگوں کو جزا ملتی ہے، کتنی انمول ملنگوں کو جزا ملتی ہے، سیدہ بنت محمد کی دعا ملتی ہے۔ اللہ تیری زندگی کرے میں ٹھڈی ٹھڈی بابا کرے۔ کتنی انمول ملنگوں کو جزا ملتی ہے، سیدہ بنت محمد کی دعا ملتی ہے۔ کتنی انمول ملنگوں کو جزا ملتی ہے، سیدہ بنت محمد کی دعا ملتی ہے۔ اس لیے ہوتے ہیں مولا کی سبیلے گھر گھر، اس لیے ہوتے ہیں مولا کی سبیلے گھر گھر، اس لیے ہوتے ہیں مولا کی سبیلے گھر گھر۔ جم کا سر کے جیو بابا اچھا سارے الحمدللہ سلجھے چہرے میرے سامنے بیٹھے ہو۔ ایک بڑا بڑا اعتراض ہے اسا قوم شیعہ تے، لالے وڈے ہو ریا دن، اے وڈے لالے بے میاں شیعہ تے جڑے ذاکر نہیں ذاکر، اے جی آئے تے بس میں کوئی دو چار قصیدے علی دی فضیلت چ پڑھے، اتو دو بند نیاز گھن دے تے گائے گل مک گئی۔ ای تاں گل محمد مصطفیٰ دی کر دے نہیں، حسین دے نانے دی تا گل ہی نہیں کر دے۔ اگر میرا ساتھ دیو چاہ تاج گل حسین دے نانے دی کرنے ہیں،
لیکن ہی کی وے ہی وے سارے علی والے سارے نوکر ہیں گھر دے تساں بھی اساں بھی گداگر تساں بھی اساں بھی ہیں منگا بنن والے تساں بھی وے تے اساں بھی ہیں سکون جو چھوڑ اے وے تے آئے بیٹھے ہو آئے تے منگن بیٹھے ہو نا دشمن کو جو منہ تروڑ میں جواب دیواں تساں میرا کتنا ساتھ دے سو نہیں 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 ہن ایڈے وڈے مجمع جو پانچ ہاتھ اٹھے نا بابا جی دعا فرمائے سادات غیر سادات شیعہ سنی لیکن ہی گل ہے لالے وڈے کو میں اکثر بھی جی میں اساں سرکار محمد دی تعریف کریں دے ایویں کوئی نہیں کر سکدا ایویں کہیں گڈا ہی نہیں آندا جی میں سا گڈا آندا او جی میں اس سرکار دی نعت پڑھ دیں کوئی پڑھے ہیں او صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ مینو اینو تسی کی اکسو مولود اکسو یا نات اکسو اے نات میں جڑی پڑھن لگا نا اے نات ہے اصل نات جڑی میں پڑھن لگا سن سو اے او جیندی سو زیادہ مکروز جڑا پیچھا ہٹا میں لتھا ویسا میری نوکری پوری جہن دی سو زیادہ مکروز زمانہ ہے بزرگو اللہ تری زندگی کرے اللہ تن سلامت جی بابا جی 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 ہلا چین دیزاو جادا مکروز یہ تو آدھین میرے نہیں چین دیزاو جادا مکروز زمانہ تکلیف ہوسی جماعت میں جے شیعہ محمد مصطفیٰ دی عزت دی صدر سنی تو بندے دا حق بلند نہ ہویا میں تو کھن کے ویسائی تو یا نبی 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 یا رسول اللہ ہاتھ جے حیدری بابا راضی ہیں چلو ایک صدا تیرے پیاری بیوی پڑھ دا نبی نبی یا نبی نبی یا نبی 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 شان سناوا سنے ون کر کے جا رہا مجمع چی ون کر سا ننگر والے کتنے داد دیون والے کتنے سچا تے میرا ویکھو ای سخی تے ای سخی تے ای سخی تے را
ستر بھائی بھی پڑھوں انو بلا پڑھوں چل پڑھ دینے نبی نبی یا نبی نبی یا نبی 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 میں تیرا حق پہنچایا ہے دن رات دیا امام حسین دیا مجلساں ڈیوٹیاں حاضریاں لیکن میں اپنے آپ تے تھکاوٹ دا کوئی اثر ہی نہیں کیتا میں تینوں فریش کھلوتا نظر دا تسی من تھکے تھکے پہ نظر دیو کیوں تسی تا ہند تسی ہند تک سفر نہ کر دے اسی کر دے آئے بطول دے پوت دا ترس ویکھے بات تیری وڈی کروں اسدا اور نہ بولن کہندے کول دا دی ڈیمانڈ کر نبی نبی یا او نبی نبی یا نبی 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 یا نبی نبی یا نبی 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 یا نبی نبی یا نبی ہاں جس جگہ تے ہے جس جگہ تے اج تائی نہیں دارن گئی او جگہ تے سونے ستر بھائی پڑھو پڑھو چلو ایک بس ستر پڑھ دیں آپ نے بھرا دی اجازت مانگ کے نبی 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 زندگی ہوئے جوانی مانے ماں پیو کو نصیب ہو جنہیں دی حیت آئیے تیری زندگی ہوئے ہائے کر کے روان والا بابا جی میں نوکر ہاں جڑے ہائے کر کے رونے ہو جنہوں کو نہیں سمجھ آئی انہوں واسطے دوبارہ رپیٹ پیا کردا میں کہ زیور لہ گئے نشان رہ گئے جڑا اجا تک ہی ہے نہیں کر سکا میری صدر سنے پھر ہے کریں زیور انہاں دے لتھے جڑیاں جیندیاں کوئی نہ علامان علامان جوانی مانو بزرگو تو رسایا کہہ مو وے جڑے بیریا امام حسین کروں دے میں تیری جتی دا نوکرا بناوٹ علی زاکری دا کہل ہی نہیں تساں حقیقت دے روندے ہو میں تیری جتی دا نوکر بابا جی جڑا مولا کوئی تھو روندا ہے میں اون دی جتی چاونا ثواب سمجھیندا بیریا جی امام حسین دا نوکر ہاں ایک جملہ میں صاحب دے تیرے حوالے کر کے ویندا اتنا روویں جتنا آلیا بی بی چاہندی ہووے میری نام واسطے نام بری واسطے نہیں بی بی دی عطا واسطے روویں خیرات واسطے روویں جی بابا ہائے او میں صدقے بزرگا دے لفظ بلا کھو انہاں دے زیور لتھے جڑیاں جیندیاں کوئی نہ ہے اللہ تعالی ماتم قبول فرماوے بزرگو لکھ بسم اللہ کراں سجاد مولا بابا جی کمینے دے دربار ہی چا کھڑے تخت بانا لکے سجاد تیریاں قیدا رہائن وطن دے ولون
तेरी है नहीं थी रात रो क्या दे केड़ा वतन कहंदा वतन आदे सजाद वतन मदीना गरीब आदे नाने मोहम्मद दे आदे नजफ टुर जा गरीब आदे डाडे अली दे आदे करबला टुर जा सजाद आदे बाबे हुसैन दे इतने पैर दे हाथ मुस्तफा अली दा है कर छोड़े नियाज हुसैन तख्ते बाना ला पुछ दे तेरा केड़ा वतन है रात रो क्या दे मेरा ओहो वतन है जिथा रश ढेर होवे फुफी चादर मंगे लोग पत्थर मारे न मैं फुफी दे बुरके को रात रोवा मजले से या करबला है क्या बात है क्या बात है अल्लाह राजी हुआ यार भेण भेरा राजी होने मैं बिस्मिल्लाह करा जवानी माने सोनी है बेटा कर दे आदे सजाद वतन दे वाल मनी गरीब आदे मैं महारी हूँ सलारे काफला कौन फरमाए मेरी वड्डी फुफी जन भेरा दा ना चाह के रोवण कोई नहीं देंदा जड़ी आज जमीन ते लिख बांधी है कोई मुसाफिर मारा गए कोई परदेसी मारा गए कोई राहगीर मारा गए मैं 19 साल जाकरी जवानी माने तुसा है की थे तो रिहाय वास सदर पढ़ना मैं 19 साल जाकरी बाबा जी जी बिस्मिल्लाह करें बुजुर्गो जी आखा अल्लाह तुला साया सलामत रखे बस मेरे नाल नाल चल दिया भाई ए तोरा प्यार है तोरा इश्क इमाम हुसैन नाल तुसा अपने घर का सुकून छोड़ के इमाम हुसैन को पेरोंदे हो इंदा अजर तो माँ हुसैन दी देसी मैंने वेखा इस गर्मी दे विच तू है बैठा कर दे रोंदा बैठा गिरिया बैठा कर दे इंदा बहुत बड़ा अजर है मैं 19 साल जाके बाबा जी कभी नहीं पढ़िया जो सजाद माँ दे कोल आया होवे ते आखो समा मुबारक नहीं चावा कुरान मेरे सर ते रखा अकबर अब्बास से बाद आउन मोहम्मद दी माँ मुबारक नहीं झलेंदी सजाद माँ दे कोला बैठे अम्मा कमीना दे वतन ते वल वनो दाड़ी ते बोसा दे के आजी है सजाद हुण थक पाए हाय हाय भला होने यार भला होने जी अम्मा थक गई है बीबी आदि हार गए अम्मा हार गई है बीबी आदि मैं जीत गई हूँ जी अम्मा तुसे जीत गए हो बीबी आदि मैं फाते हूँ अम्मा तुसे फाते बीबी आदि जड़े फाते होने फिर उन्होंने मतालबे होने रात रोवण वाला मेरे मतालबे मैं इवें वतन दे नवे सा अम्मा केड़े मतालबे बीबी आदि लिख मेरा पहला मतालबे लुट कर बला दी मेरा दूजा मतालबे सर सौदा दे मेरा तीजा मतालबे त्राय महमल बशीर महारी तेरी है नहीं थई गोपेरा चाकला में को मौला दी का समय बशीर दा नाम है सर जी इतना रना सजाद दाढ़ी पूछ गई हाय अम्मा बशीर को कदा दा जान दे हो बीबी आदे सजाद जड़ा मैं कमीने दे दरबार गई हम को हिक नहीं खड़ी रही हूँ त्राय निहाड़े खलोती रही हूँ दरबार च मास्की हाँ छनका वदा करदा हा जिसले मेरे महमल दे तले आंदा हा अली दी धी आ दे मैं देह दिया मैं अखी ते पट्टी च बंदा हा मेरे महमल दो कंड कर के आदा फिरा नाल करबला कुस गई होवे हा कमीने दे दरबार ना आई होवे हा तू गुजा ए माहौल शाबा क्या बात है क्या बात है तुसे एडा सुना रोंदे हो यार ये थोड़िया कूका जन्नतुल बकी पहुंचन मोहम्मद दी जख्मी धी मुहर लावे अब नौ कर तेरी जिंदगी होवे अल्लाह में लाख बिस्मिल्लाह त्राय महमल बशीर महारी रोवण दी आजादी अलहदा मकान त्राय दिहाड़े मैं फिरा हुसैन को रोसा भी सही मैं त्राय दिहाड़े फिरा दी मजलिस पड़सा मैं शाम च डस के वैसा जड़ा करबला कुठा है ओ बागी नहीं ओ नमाजी है एक अली दी धी दा मतालबा पढ़दा जितने आए बैठे हो शिया हो या सुन्नी हो शिया है शिया रहे सुन्नी है सुन्नी रहे शिया है तो तक अली दा वास्ता सुन्नी है तक सहाबा दा वास्ता मैं मिन्नत नाल पियादा मिंबर ते खड़ के एडे वडे मजमे दे सामने गरीब तू गरीब बंदा हाथ नहीं बंदा मैं हुसैन दा जाकिर होके पांच वार दा करबला दा सवार होके तेरे अगे हाथ पिया बंदा बी किया मंगदा जो हाय कर छोड़े अली दी धीया दे सजा जड़ा मेरा ए मतलब नहीं जड़ा मैं हुण दसूआं इंदे ते बकायदा दस्तखत करावे
اماں کیڑا مطالبہ بی بی آدھے ہوں کمینے کو آکھ اپنے نجے ستھا نال لکھ کے دے آج تو بعد عورت جیڑی مجرم ہووے او کو کوئی کمینہ ہاتھ رسی نہ پواوے ماتم تیرے مذہب جائز ہے ماتم تیرے مذہب چول تر میں بسم اللہ کراں علمان علمان علی راضی ہوا یار نے سونا رو پیو صدقے تھی ونجا لکھ مصطفیٰ علی نے قربان کرا تو رہائے تو نسل نیویں تو سماتمیاں نہیں آزادار جیویں بسم اللہ کراں ایتھوں اٹھے سجاد اٹھے آیا جت دھوپ تے اصغر دی ماں بیٹھی ہے لفظے بھی سنن نال ماں دے کولا بیٹھے اماں جی سجاد اماں تیرا کوئی مطالبہ اصغر دی ماں دی ہے سجاد اجڑ گئیاں دے کیڑے مطالبے ہونے میں نے فقط دو مطالبے نو کو آکھ میری دھی دے دور دے میرے اصغر دا چولا دے ہائے علمان علمان تیری زندگی ہوئے بس دربار آیا سجاد کیا دی تیری پھوپھی مولا فرمایا کمینہ میری پھوپھی پہ یادی ہار تسلیم کرا دے جی میں ہار گیا امام آدھے من تسی جیت گئے آدھے من نہیں بیٹھا تسی جیت گئے امام آدھے میری پھوپھی آدھے میں فاتحہ میرے مطالبے سجاد کیڑے مطالبے رات رومن اللہ دے میری پھوپھی آدھے میرا پہلا مطالبے لٹ کر بلا دی تے کو سمجھ آوے تو میں ستر پڑھا تو ایڈا سونا رونے میں ستر کیوں لکاواں لٹ کر بلا دی بے پاس منہ کر گیا دے سجاد کو لٹن والے ایک ملک دے نہ ہن تھا کو لٹن والا اللہ دا جہان ائی جیڑا میرے کول ہے او میں واپس کردا باقی دی قیمت منگ لے تیرا قیمت دا نام ہے باندا باندا مٹی تے بہ گیا دے تو جو قیمت دا دے میری بہن دے دوراں دا کیا دے سے میرے باپ مظلوم دی کٹی ہوئی اونگل دا کیا شاباش شاباش تیری زندگی ہوئے آلیہ راضی ہوئے بھائی ترائے محمل دے بشیر مہاری دے رومن دی آزادی دے علیحدہ مکان دے میری پھوپھی پہ یادی عورت جیڑی مجرم ہوئے کو کوئی کمی نہ ہاتھ رسی نہ پواوے آدھے سارے مطالبے منے نہ سارے سر واپس کرداں ہک تیرے بابے حسین دا سر نہ ہڈیں دا امام آدھے وجہ آدھے میں سنی بیٹھا مدینے والے بھین بھراواں دا بڑا پیار ہے بہن بازار ہی ٹر دی ہے بھرا نیزے دی چونج تے قرآن پڑھ دا ہاں ہک دو جنالے دی پیار کر دن ایڈی محبت رکھ دن ازماونا چاہنا سجاد دے کیڑے رنگ نال آدھے تیرے بابے دا سر صندوق جی بند کر سا سن دا ہمیں نیاز حسین صندوق جی بند کر کے تالا لے سا صندوق مکان اچ رکھ سا مکان کو تالا لے سا شام اچ کروے سا اعلان لوگ حسین جمع بھری شام اچ تیری پھوپھی سڈے او آئے نہیں جندی ہائے نہیں تھائی تیرے بابے دا سر لگا گیا دیسا اگر نہ سر نہ دیسا امام ماں دے کولا بیٹھے ماں ساری انگلا منیندے بابے دے سر دا معجزہ منگ دے بی بی آدھے نہ گھبرا آدھا کے ساری کہانی سجاد پھوپھی نو دسی اماں ایویں میں کمینہ آدھے میں سر تیرے بابے دا صندوق وچ بند کر کے تالا لے سا مکان وچ رکھ سا مکان کو تالا لے سا شام وچ اعلان کروے سا لوگ جمع ہو سن تیری پھوپھی سڈے تیرے بابے دا سر لگا گیا دے سا ورنہ نہ دے سا پتر دا منہ چم کیا دیا ہے سجاد تے تائیں جواب وچ کی آنکھ ہے اماں میں کہ میں پھوپھی نال مشورہ کر گئی نہ منہ چم کیا دیا ہے سجاد ہی گل مشورے دیے جہاں دے سانگے میں دربارے بازارے رولیاں کیا میں تیرے بابے نو سجا تیرے بابے دا سر میرے راس شاباش بیٹا بیٹھی میرا سونا چن بیٹھی اللہ تیری زندگی کرے ماں پیو نو نصیب ہو زندگی اندر بی بی آدھے وانیو کو آکھ ڈیٹ مقرر کرے اعلان کرے لوگوں نو جمع کرے سجاد دربار ہے میری پھوپھی پہ یادی ڈیٹ مقرر کر ڈیٹ مقرر ہو گئی اعلان ہو گیا لوگ جمع ہون لگ گئے ہن میں نو ویکھے سرکی دا لفظ
میرے وطن دے میرے علاقے دے سرے کی سمجھ کے بولنا لے یا ہائے کرن رہے ازدار میں ملک چو مجمع نہیں جی تھا میں ستر پڑی ہوئے تے بندیاں ہائے نہ کی بھی ہوئے میں کو چوڑھا دی قسم میں بندے ہک بیدہ مونڈا ہلا کے باور یادے وزن یار جلدی تو رو آج بھین سجنہ ہے اج بھین سجنا ہے تے پھر آ بننا ہے تے اوندا دھڑ نال کہ نہیں ہائے سر پرواز کر کے بھین کو ملن ونن ایڈو سپاہیاں بادشاہ حسین دے سر علی صندوق چائی چا کے ٹورے شام دی گلی دا تریجا موڑ اور تا قریب ایا پچھلا سپاہی جی ضعیفا میرا سونا اے صندوق دی کیا ہے انہاں جواباں جڑی گل کیتی دساں اج نہیں دے وچ ہے حکومت دے باغی دا سر اج نہ سہی سر نال ڈو گل نہیں کرنی ایک لمحے واسطے سر سکو مل سکدا ہے سپاہی دے مل سکدا ہے تالا کھولیا ڈبا چاک کیتا ارادہ کیتا سر چوں درجات بلند ہوئے چاچے حافظ محمد علی خان بلوچ دے میں ہر ممبر تے آدھا ہوں قبلہ ذاکر ٹر ویندن لفظ چھوڑ ویندن آزادار ٹر ویندا ہے اپنے رومن والی جگہ چھوڑ ویندا ہے ہائے کریں تو میں بزرگ ذاکر دے ایک جملہ تیرے تک پہنچاواں سپاہی پرے ہٹ گیا شام دیاں وسدیاں صندوق چوں مارا جل بار ایندے موتی دا سر چایا اللہ اکبر اللہ اکبر ذاکر امام دا ڈٹھا سجے دیاں زلفاں کھبے دیاں سجے داڑھی تے اکبر تے اصغر دا خون سوال پہلا شام دیاں وسدیاں کیتا اکھاں حسین دیاں وسن لگ گئیاں داڑھی شبیر دی ہنجواں نال پس گئی او کیڑا سوال اے ایڈا وڈا مجمع تہاڈے پیراں تے ہتھ امام حسین دے ذاکر دا میں تہاڈے پیراں تے ہتھ رکھ کے کچھ نہ منگدا ایو کچھ منگدا پہلا وین تیری جھول چ پاون لگا ہاں جی تیرے وس چ نہیں کم از کم ہائے تیرے وس چ ہے اتنے کر چھوڑے جو جڑی پردے دے اندر ہی بیٹھی ہے او مخدوم راضی ہو کے ونے ان جٹھا چن ویرن تھوڑا جے مائک دا آواز دے چا نالا سونڈ لیا تیری زندگی تھوڑا جے مائک دا آواز دے چا مالک تکوین دا اجر دے بسم اللہ کراں پہلا وین تیری جھول چ پاون لگا نظر اللہ تے نیاز حسین ہے کر چھوڑے شام دی وسدیاں بابا جی پہلا سوال کیتا مدینے والا حسین تو ہے سیدہ دے میاں علی راضی ہوا ہے بھین بڑے دعوے کیتی بیٹھی آئی امام آدھے نہ روا اندھے سجان چ دیر میڈے ونن چ دیر نہ ہو زی سر سپاہیاں دے حوالے سپاہیاں صندوق سر بند کیتے تالا مارے آ صندوق چاہی علی دا مکان چ مکان کو تالا چابی کمینے دے ہاتھ رکھی ہن سجاد نو آکھو پھپھی نو آکھے سڈے بھرا کو کیسا زدار جندی ہے نہیں تے کمی نے اشارہ کیتا سجاد ماں دے کول آئے اما وہ میں غریب رات روان والا غربت دے وین کیوں کردا ہے اما تو سجڑا ہے میرے بابے دے سر آون
अम्मा मेरा दिल ऐसा पियो ते पुत्र दरबार हुए ने सामने कुर्सियां ते कमी ने लोग बैठे बाबे दा सार आया ए न बैठा रावणा है सपियो दे पुत्र दरबार ही वास वेने आए जड़ा बाबे दा सारा जी अस उठी के इस्तकबाल करे हाय हाय सज्जा ते बाकर दरबार आ बैठे एडो सज्जाद इशारा कीता अम्मा सर भिरागो मैं देखे अली दी धी दुहां भैणा दे नावे हकल मारी दुहे भैणा करीब आ बैठी है ना बीबी आ दिए मेरे सर दे वाल खोलो गोबेरा लियो भैणा सर दे वाल खोले बीबी आ दिए मेरे सर च मिट्टी रलाओ भैणा मिट्टी रलाई तलिया दे दरबार तो बीबी दा मुंह फिर गया हकल मार के आ दिए हुसैन लल्ले आया से भैण कली वली हाय आदम क्यों ना करे ना यार आलिया राजी हुआ है आलिया राजी हुआ आवाज आंदे रल्ले आया से तेरी जिंदगी होवे भैन कली वली वेंदी आई अजदारो संदूक खड़कार पैदा होया कमरे दी छत फटी सर हुसैन दे परवाज कीता सारे लोग कुर्सियां ते बैठे रहे प्यू ते पुत्रा कुर्सी छोड़ी सज्जाद ते पाके दूं हाथ पैशानी ते रखे हकल मार गया दे दरबारां दा मालिक बाबा कोशिश में करदा शकीनल मेरे हिस्से दे आंसू आसे मैंने थकन वाला खून ही नहीं शादी तू सही इजाजत दियो जितने मजलिस से सैयद हाथ बुलंद करो मेरे कोल वक्त होंदा मैं एक एक सैयद दे पैरा ते हाथ रखा बाद जुमला पढ़ा हुसैन दा सर ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਛੱਤ ਦੇ ਬਰਾਬਰ ਰੁਕ ਗਿਆ ਹੁਣ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਛੱਤ ਹੈ ਬੋਲੋ ਬੀਬੀਆਂ ਕਤਾਰਵਾਰ ਖਲੋ ਗਈਆਂ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਤੇ ਫਿਜ਼ਾ ਝੋਲੀ ਬਣਾਈ ਬੀਬੀਆਂ ਦੇ ਲਹਿਆ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਲੱਥਾ ਵਧਾ ਲਿਆ ਬੀਬੀ ਝੋਲੀ ਵਧਾਈ ਬੀਬੀ ਆ ਦੇ ਲਾਇਆ ਤੇ ਕਮੀ ਨੇ ਦੁਸ਼ਮਣ ਸਾਰੇ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹੱਸਦੇ ਪਏ ਮੇਰੀ ਝੋਲੀ ਚਾ ਸ਼ਬੀਰ ਸਜੇ ਦੇਖਦਾ ਏ ਵੱਲ ਖੱਬੇ ਦੇਖਦਾ ਏ ਆਲੀਆ ਦੇ ਸਜੇ ਖੱਬੇ ਦੇਖਦਾ ਏ ਮੇਰੀ ਝੋਲੀ ਕਿਉਂ ਨਹੀਂ